نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اسیں سفرِ کربلا تے گل کر رہے ہاں۔ تخلیقِ آدم علیہ الصلوٰۃ والسلام توں ہی برائی دیاں تمام طاقتاں، یعنی رحمانیت اور شیطانیت، آہمنے ساہمنے سن۔ بنی اسرائیل دی اک لمبی فہرست ہے قاتلانِ انبیاء علیہ الصلوٰۃ والسلام دی، لیکن اللہ تبارک و تعالیٰ نے وعدہ کیتا کہ اوہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں ایہناں لوکاں دے شر توں بچا لئے گا۔ اللہ تبارک و تعالیٰ نے اپنے وعدے دے مطابق اپنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں ایہناں ظالماں دے کولوں اللہ تبارک و تعالیٰ نے بچا لیا۔ بڑی کوشش کیتی یہودیاں نے، عیسائیاں نے آپ نوں شہید کرن دی، لیکن اللہ تبارک و تعالیٰ نے ہمیشہ آپ دی حفاظت فرمائی کفارِ مکہ توں۔ دین دی تکمیل واسطے اک حد کرنا اللہ تبارک و تعالیٰ دا بہت ضروری سی۔ سن 61 ہجری توں بعد صرف دو فرقے باقی رہے، اک یزیدی تے دوجا حسینی۔ ہن اسیں اک نظر تاریخِ اسلام دی فتوحات ول ویکھنے آں۔ مکے دے وچ دشمنِ اسلام تے مسلماناں دے وچ تے لڑائیاں ہوندیاں ہی رہندیاں سن۔ ایہہ میں جیہڑی گل کر رہی ہاں نا، ایہہ اسبابِ کربلا دا جیہڑا ہے نا، ایہہ اوہ اسباب نیں جیہڑے کہ کربلا دے واقعے دا باعث بنے۔ بدر دی جنگ دے وچ 70 مکے دے وڈے سردار جیہڑے سن، اوہ مارے گئے۔ اوہناں دے وچوں 38 جیہڑے سن، اوہ مولائے کائنات حضرت علی علیہ الصلوٰۃ والسلام دے ہتھوں واصلِ جہنم ہوئے۔ احد دے وچ 400 لوک جیہڑے سن، اوہ مارے گئے کفار دے، جنہاں دے وچوں 287 مولا علی علیہ الصلوٰۃ والسلام دی تلوار دے نال واصلِ جہنم ہوئے۔ خندق دے وچ 40 دشمن جیہڑے لوکاں دے جیہڑے سن، اوہ مارے گئے دشمن دے لوک، اوہناں دے وچوں 28 یا 29 مولا دی تلوار دے نال مرے۔ دوجے لفظاں دے وچ مدینے دے ہر گھر دا یا مکے دے تقریباً ہر گھر دے وچوں کوئی نہ کوئی بندہ حضرت علی کرم اللہ وجہہ دے ہتھوں مریا سی۔ ایس بغضِ علی دا اظہار یزید دے دربار دے وچ اس وقت یزید نے کیتا جدوں حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے سرِ مبارک نوں اوہدے دربار دے وچ پیش کیتا گیا تے اوہنے چھڑی مار کے آپ دے دندان مبارک جیہڑے نیں اوہناں دے اتے اور آپ دے ہونٹاں نوں زخمی کر کے بکواس کیتی تے اوہنے کہیا کہ اج میں بدر والیاں دا بدلہ لے لیا۔ اگر اوہ زندہ ہوندے تے اوہ ویکھدے کہ میں اج بدر والیاں دا بدلہ لے لیا۔ جناب ارقم رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نے تڑپ کے دربار دے وچوں اٹھ کے کھڑے ہو گئے اور آپ نے کہیا، اے یزید، ایہہ توں کی کہہ رہیا ایں؟ توں بدر تے احد والیاں دا بدلہ لے لیا؟ اے یزید، توں ایہہ کی کر رہیا ایں؟ میں تے ایہناں لباں نوں، ایہناں ہونٹاں نوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں چمدیاں ویکھیا تے ایہناں دی بے حرمتی توں کنج کر سکنا ایں؟ توں جہنم وچ جائیں گا۔ یزید لعین نے فوری طور تے جلاد نوں حکم دتا کہ ایہناں نوں فوراً قتل کر دیو۔ ایہہ دربارِ یزید دے وچ پہلی حمایتِ حسین علیہ الصلوٰۃ والسلام دی شہادت سی۔ جناب ارقم رضی اللہ تعالیٰ عنہ اوہ صحابی نیں جنہاں نے اپنا گھر حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں جیہڑا سی تفویض کر دتا، اوہناں نوں دے دتا تے اوہنوں دارِ ارقم دا ناں دتا گیا، جتھے مسلماناں دی تربیت کیتی گئی اور اوتھے اسلام پروان چڑھیا۔ اج وی پورے پاکستان دے وچ، ساڈے ملک پاکستان تے بیرونِ پاکستان اسلامی مراکز جیہڑے نیں، اوہ دارِ ارقم دے نام دے اتے رکھے جاندے نیں۔ بنیادی طور دے اتے عرب جیہڑے سن، ایہہ دشمنیاں نبھان والے قبیلے سن۔ ایتھے سانوں غور کرنا پئے گا کہ دشمنانِ اہلِ بیت جیہڑے نیں، اوہناں نوں سمجھن دی سانوں ضرورت ہے، اوہناں دی فطرت نوں سمجھن دی ضرورت ہے۔ اسلام تے کجھ خانداناں نے مصلحتاً وی قبول کیتا سی۔ اوہ محبتِ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال مسلمان نہیں سن ہوئے، بلکہ اوہ مصلحتاً مسلمان ہوئے سن۔ اوہناں نے مسلماناں کولوں امان چاہی سی، جو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اوہناں نوں دے دتی۔ پر بغضِ علی اوہ کس طرح بھل سکدے سن؟ تے بغضِ علی دے وچ ہی اوہناں نے ایہہ جیہڑا واقعہ کربلا وے کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر دے نال جیہڑی ہے نفرت، اوہناں دے گھر دے نال کینہ، ایہہ سب جیہڑا وے اوہدا اظہار جیہڑا سی اوہ حضرت علی کرم اللہ وجہہ دے بغض دا نتیجہ سی۔ حضرت امیر حمزہ دی شہادت نوں ویکھو کہ عتبہ تے شیبہ جیہڑے سن، ایہہ ہندہ جگر خور دے باپ اور بھائی سن، جیہڑے حضرت حمزہ اور حضرت علی دے ہتھوں قتل ہوئے سن۔ تے ایہہ قتل جیہڑے سن، خاندانی دشمنی، نسل در نسل چلن والی بغض دا زہر جیہڑا سی دلاں دے وچ پلدا رہیا تے واقعہ کربلا بنیا۔ ولید بن عتبہ، عتبہ دا پتر سی، جیہڑا گورنر بنیا، جیہنوں یزید نے مدینے دا، حجاز مقدس دا گورنر مقرر کیتا سی۔ کردارِ یزید، تاریخ دیاں وڈیاں وڈیاں کتاباں جیہڑیاں نیں بھریاں پئیاں نیں اوہدے نال کہ شرابی، لعنت اللہ علیہ، حلال کم نوں حرام کرن والا، حرام نوں حلال کرن والا۔ میں اک بہت وڈے عالمی سکالر دی زبانی سنیا ہے کہ یزید زانی تے شرابی نہ وی ہوندا، 15 نمازاں وی روز پڑھدا ہوندا، تاں وی واجب القتل سی۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا لکھیا ہویا فتویٰ اج وی موجود ہے کہ اگر کوئی وی شخص اقتدار دے وچ غیر شرعی تبدیلی کرے گا، بخاری 7820 نمبر حدیث ہے کہ اج دے بعد، یعنی کہ حضرت عمر توں نے لکھیا فتویٰ کہ میرے بعد کوئی شخص مسلماناں دے مشورے دے بغیر مسلماناں دے اقتدار دے اتے قبضہ کرے تے قبضہ کرن والا تے کروان والا دوناں نوں قتل کر دتا جائے۔ یزید فرشتہ وی ہوندا تاں وی واجب القتل سی، کیونکہ اوہنے مسلماناں دے اقتدار دے اتے زبردستی قبضہ کیتا سی۔ جدوں حر نے آ کے امام پاک علیہ الصلوٰۃ والسلام دا رستہ روکیا تے اوتھے حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے اک خطبہ دتا۔ اوہدا ذکر اسیں انشاءاللہ اگلے سیشن وچ کراں گے۔ صدق اللہ العظیم۔